آفر فرام دس پلیٹ فارم دیٹ اے جی ایچ ایس لیگل ایڈ ول ڈو آل فری کیسز آف ویمن ہو ہیو بین ٹرولڈ سیکشولی آن لائن اینڈ وی ول بی ہیپی ٹو ڈو دوز کیسز بیکاز انلیس دا چڑیل از ہیلڈ اکاؤنٹبل آئی ڈو ناٹ تھنک دیٹ دا سوسائٹی ول لرن اے لیسن اینڈ دے ول ریکگنائز دیٹ وی آر 50% آف دا پاپولیشن